رمضان شریف دا مہینہ آن لگے تے رمضان شریف دے بعد ایک عید دا دیہڑا ہونا ہے 132 ریبے چک والے ہو قرب و جوار تو آن والے ہو جس دن عید آوے گی نا تے ویکھو عید والے دن سارے پنڈ والے چک والے نویں کپڑے پا کے خوشیاں منا دیا ہونا ہے پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں پہلے قبرستان جانا ہے تے کسے ماں دی قبر تے بیٹھ کے روندیا ہونا ہے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندیا ہونا ہے سارے جگ نے عید منا دیا ہونا ہے تے انہاں ماں پیاں دی قبراں تے بیٹھ کے روندیا ہونا ہے انہاں نوں پوچھ ماں دی قدر کی ہے پوچھو نہ کلو باپ کی ہوندا ہے عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن کیڑا ویلا اے باپ مرے تے محمد بخشاؤ تے مک جاؤں دعا جے میں لاؤں بھائی باپ مرے تے محمد بخشاؤ تے مک جاؤں دعا جے میں لاؤں ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندے روندے کعبے دے اندر آ گئے سارا دن کعبے ملوے کے میرے کریم روندے رہے ادھر شام دا ویلا چچا امیر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرماتے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی اج کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے نالے رو کے کہنے لگی اج کدے محمد دا باپ زندہ آندا لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سرے تے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے دے نال لایا کہنے لگے سونے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی نے چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا کوئی بابا نہیں آج کدے میری ماں دیندائیاں دی انج نکراں چکلیاں بیٹھے نہ رونداؤ آج کدے باپ زندائیاں دا لوکی میں نو یتیم سمجھ کے نہ مار دے پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤں دعا جے میں لاؤں اے باغاں دے ہری اللہ توتا پھر ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب ہونا داوالی اے جنہ باغاں دے جنہ باغاں دے مر جان مالی پھر رب ہونا وہ جڑا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے تے مالی ٹر جاون نا تے باغ اجڑ جاتا اس باپ دی قدر کر آؤ میں تو انہوں مٹھی جی ایک حدیث پاک نبی پاک دی خدا مفہوم سناما امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑیاں عظمت والدین دے تحت احادیث لکھیاں مانا چو ایک دا مفہوم عرض کران نبی کریم علیہ السلام نے فرمائے جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا ایک باری خوش ہو کے جڑا باپ دا چہرہ ویکھے تے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے. توجہ ہے؟
او نوجوان نے جڑا دی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا تے انج گھوری پا کے باپ وال ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. اس نوجوان دی گل نہیں جڑا چوکا چ کھلو کے ساری رات اپنے یاراں نال ٹکے کباب کھاوے تے ہوٹلنگ کرے تے باپ پوچھے کتھوں آئے تو باپ نہ بلانا ہی چھڑ دے. او دی گل نہیں کر رہا. بات اس با ادب نوجوان دی ہو رہی جڑا صبح اٹھے تے ابو جی سامنے آ جاون تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے. اے نہیں فرمایا ابو دے قدم دباوے ابو نو سلام کرے ابو دا حال چال پوچھے ابو دے جیب وچ سارے دن دا خرچہ ڈالے. نہیں او تے بعد دیاں گلاں نے نا. فرمایا سویرے اٹھے ابو دا چہرہ ویکھے تے اونوں باپ نو ویکھ کے اینی خوشی ہوے کہ اودے چہرے تے مسکراہٹ آ جائے. میرے نبی نے فرمایا اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ. انہاں دی کر رہے ہیں جنہاں دے ماپے روندے میرے کول آ کے کہندے نے آسی صاحب پیر صاحب حضرت صاحب خافت جی قاری صاحب میں تویز لکھ دیو میرا پتر میں بلاندا. اس میرے ملکڑے جب پھٹے میرے یار دا باپ فوت ہویا تے میں فاتحہ پڑھن گیا تو میرے گلے لگ کے روئی جاوے. میں اکھے یار چلو چلی دا میلہ چپ کر جا کہ لگا آسی صاحب آج میں انج لگدا جویں رب دے آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں رہا. سارے سائے اٹھ کے باپ ٹر گیا. باپ سیران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں. اے باپ سایہ ہوندے میری ملت دے نوجوانوں. باپ ہوندا ذرا گرم ہے اج میں سورج گرم ہوندا نا ماواں ٹھنڈیاں چھاواں ہوندیاں نے تے باپ ذرا سورج وانگو گرم ہوندے نے. پر جس دن سورج نہیں نہ چڑھنا اس دن قیامت آ جانی تے جدوں باپ ٹر جاون پھر سے قیامت ہی آ جاتی. قیامت آ جاتی. جنت ماں دے قدمہ تھلے پر او جڑی جنت تیری تے میری ماں دے قدمہ تھلے نا اس جنت دے 8 دروازے نے. رسول کریم نے فرمایا صحابہ کسی جنت دا مین گیٹ وکھنا تواڈی مسجد دے ویکھو کنے گیٹ نے او مین گیٹ ایک ہی ہے نا. جنت دے 8 دروازے نے پر فرما کسے درمیانی دروازہ ویکھنا جڑا وسط وچ جڑا درمیان وچ جڑا مین گیٹ ہے. عرض کیتی جی یا رسول اللہ. فرمایا اپنے باپ دا چہرہ ویکھ تیرا ابو جنت دا درمیانی دروازہ تے مین گیٹ ہے. لوگ کہندے بہشتی دروازہ بابے فرید نے پاک پتن چ کیویں بنا لیا ہے. میرے نبی فرمایا تینوں ایک دروازہ نہیں کھلون دیندا میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا چلیا. باپ بہشتی دروازہ جے باپ بہشتی دروازہ جے کہ ماں دے قدمہ والی جنت چ جانا جے تے ابو والے بوئے دا خیال رکھو جنت دیاں کنداں ٹپ کے نہیں جانا اس بوئے چ لنگ کے جانا ہے. تے جے اے دروازہ ہی بند ہو گیا تے ماں دے قدمہ والی جنت چ کیویں جاؤ گے کیویں جاؤ گے ماں دے قدمہ والی جنت وچ. میری ملت دے نوجوانوں جتھے سویرے اٹھ کے ماں دے قدم چوم دیو نا کدے کدے ابو دے ہاتھ بھی چومیا کرو. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم کے جا اس دن پوری کائنات وچ تیری کانڈ کوئی نہ لا سکے گا. سویرے اٹھ کے ابو دے ہاتھ چوما اپنی ماں دے قدماں تے بوسا دیا کر تیری کانڈ نہیں زمانے کو لگا سکے گا. نہیں تے انہاں لوگاں کول پوچھو جنہاں ماپیاں دا ادب کیتا تے رب نے انہاں نوں کیسے مرتبے تے مقام عطا کیتے. سید عالم نے فرمایا توجہ ہے سارے دی رسول کریم علیہ السلام کی حدیث پاک دا مفہوم عرض کرن لگا. میرے نبی نے فرمایا زمانے چ 3 لوگ ایسے نے انہاں دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں. ادھر لباں چوں نکلی تے ادھر پوری ہو گئی. میرے نبی نے فرمایا پہلا مظلوم انسان جدے تے ظلم ہوندا ہوئے. فرمایا مظلوم دی بد دعا تو بچو او دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں. دوسرا میرے نبی نے فرمایا مسافر دی بد دعا تو بچو. فرمایا کہ او دی بد دعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں. تیسرا فرمایا تیرا باپ اپنے باپ دی بد دعا تو بچ.